بڑا پیارا نام شاعری حوالے نال بسم اللہ بابا جی جناب ساگر صدیقی صاحب نام سنے ہیں نا نام ویسے ساڑھے ملک دا رواج ہے پاکستان اچھ بندے دی عزت ہوندے مرن تو بعد ہوندی مرن تو بعد بڑیاں محبتیاں بال دیں تھوڑی آواز زیادہ کرنا جی چار مصرے جناب ساگر صدیقی صاحب نے 12ویں مولا دے دربار اچھ بھیجن اس دا سواب اللہ انہاں دے نامہ اعمال اچھ تحریر فرماوے جیس بندے اے چار مصرے بھی ضائع کرنن او پھر بندہ آپ ہی فارغ گل اتنی عظیم کر گئے میں انہاں دی قبر نو سلام کراں انہاں فرمایا جب کبھی ظلم کے سورج کا فسوں ٹوٹے گا تب کہیں گردش ایام کو چین آئے گا انہاں فرمایا مجھ سے کہتی ہیں ستاروں کی ضیائیں ساگر ایک بار اور زمانے میں حسین آئے گا اے معیار تیرا اے معیار نجف تک آواز جائے حیدری شاباش بیٹا مادمی زندہ باد جیندے رو دعا ایک منگنی یا امام المنتظر ساری ہاتھ اٹھاؤ یار تو انہوں نہیں تو اپنا کہ امام آجن یا امام المنتظر یا امام المنتظر نعرہ حیدری نعرہ ولایت جیو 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 کیا بات ہے ماشاءاللہ زندگی ایک بار اور جناب دے کیا کہنے علی والیاں دے کیا کہنے عزاداراں دے کیا کہنے ایک بار اور زمانے میں حسین آئے گا جس بندے دا دل دھڑکے سا آوے ایک ایک سا نال ایک ایک دھڑکن نال ماتمی ہلکے چ بندہ ہوئے تاں ممبر تے ہوئے تاں ہتھ چ زنجیر ہوئے تاں مسلے تے ہوئے تاں جڑا علی ولی اللہ پڑھ دے اس بندے نو چاہی دے دعا منگے یا اللہ میرے بار میں امام دا ظہور فرما رحیم رحمان بے نیاز بادشاہ ساڑھے وارث امام دا ظہور فرما میرا اللہ سنو اپنے مالک دی زیارت نصیب فرما توجہ میرے بھائیو جتھوں تک آواز آ رہی ہے جیڑا بندہ اپنے امام دے ظہور دی زیارت دی دعا منگدا منگدا دعا منگدا منگدا دعا منگدا منگدا بھائی جی دعا منگدا منگدا دنیا تو ٹر گیا قبر چ پہنچ گیا جس دن میرے قائم دا ظہور ہوئے گا میرے مالک ایک کم کرسن اپنے کسے نائب نو اپنے کسے نوکر نو بلا کے 3 چیزاں عطا کرسن آب کوثر تیز دھار تلوار اچھی نسل دا گھوڑا میرے مولا اپنے اس نوکر نو آکھن گے جا فلاں علاقے چ فلاں قبرستان چ میرے فلاں عزادار دی قبر تے ہاتھ رکھ اس نوات قبر چو باہر آ کوثر نال غسل کر تلوار ہاتھ چلائیں اس گھوڑے تے سوار ہو علی دا پتر تیرے انتظار چھڑے شاباش شاباش جیو مہربانی سید مہربانی حضور دونوں ہاتھ اچھے حیدری تسی جی علی دا پتر تیرے انتظار اچھ کھڑا ہے ظہور ہوئے گا سائنس ٹیکنالوجی ختم بھائی جان کمپیوٹر لائیو اے تصویراں اے ہن بھی بندیاں پہ میں انہاں کہ یار میں واش روم جانا خدا دا نائی میں جان اس دن ختم مس کال کوئی نہیں فیس بک کوئی نہیں واٹس اپ کوئی نہیں ہر شے ختم بڑے بندیاں دکھ پہ لگتا ہے
ساڑھے کو 3 لاکھ دا موبائل ہے کی بنے دا حضور والا ختم ہو جائے گی ہر شے آؤ جی میرا سردار کمپیوٹر لائف سسٹم المختصر سائنس دی اینڈ ہوائی پروازہ ختم تو سارے مجمع دا حق بندا ہے میرے تے سوال کرو حبیب رضا ہوائی پروازہ مک جان گیاں سیالکوٹ چ مولا دی زیارت واسطے کیویں جاواں گے انگلینڈ پیرس فرانس جرمن آسٹریا ونی کتارڑ حافظ آباد اسلام آباد پنڈی لاہور ماتمی ازادار امام دی زیارت واسطے کیویں جان گے حبیب رضا دے کاغذاں چ او بندہ شیعہ ہی نہیں جڑا گل ضائع کرے تواڈے بارے میں فرمایا میرا او ازادار جہندے نصیب وچ میری زیارت لکھی ہے پہلا قدم اپنے وطن تو چاہے گا دوسرا قدم میرے دربار چاہے گا اینا ہتھاں نوں سلام ہے حبیب رضا دا جیو واہ بھائی واہ